انہاں دا لیا ہے مدرسے دے طالب علم نے کیڑی یونیورسٹی دے طالب علم نے کتھوں دے جناب شاگرد نے اللہ پاک دے قرآن نے نہ شاگرداں دا تذکرہ فرمایا نا اللہ نے نہ یونیورسٹی دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للناس علی العالمین سبحان اللہ جدوں یہ گل ہونا چاہیے انہاں دا مدرسہ کیڑا ہے انہاں دی یونیورسٹی تے سکول کالج کیڑا ہے میرے بزرگوں دوستو دو نالی گل دین اندر آ جائے گی آخر طالب علم جڑے طالب علم نے انہاں طالب علم دا نصاب کیڑا ہے جدوں انہاں دا نصاب ذہن اندر آئے گا تے پھر بھی ذہن چاہے گا انہاں طالب علم دا استاد کیڑا تے میں قرآن پاک اندروں چند گلاں کر جاواں انہاں دے مدرسے دیاں واریاں یا اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للناس علی العالمین تے بابا جی فرماندے نے آندے نے اللہ مدت ہوئی سکھ دیاں نوں جوگی شاگ بنانے مجھے کردا اللہ مدت ہوئی سکھ دیاں نوں ہن تیرے گھر دے دوالے نس نس کے پھیریاں پان نوں جی کردا انہاں دے سادہ تذکرہ آیا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین بابا جی نے پھر بڑی پیاری گل کی آخر جہانا کی رحمت سکتا محمد درد بے نپا کوئی نہیں سکتا جگ وچ ہن کوئی نواں نبی آ کوئی نہیں سکتا پتھراں نوں کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نوں پا کوئی نہیں سکتا صلی اللہ علیہ وسلم پتھراں جو نکلا چشمے قدرت عام ربانی میں پنجا انگلاں جو چشمے چلا کوئی نہیں سکتا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ سونے انہاں دے مدرسے دا پتہ لگیا اللہ استاد دا پتہ لگیا اللہ جیڑا انہاں نے نصاب پڑھیا نصاب کیڑا ہے اللہ پاک فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون قرآن نورانی شیشہ تیرا حق دکھلاوے یہ صحابہ کرام وہ صحابہ کرام نے جڑے میرے محبوب دے شاگرد بھی نے آپ دے یار بھی نے جانثار بھی نے وفادار بھی نے انہاں دے استاد دا بھی پتہ چل گیا مدرسے دا بھی پتہ چل گیا نصاب دا بھی پتہ چل گیا اللہ انہاں دا جدوں تو امتحان لیا تو پھر کی ہویا اللہ پاک فرماندے نے اللہ اجر انہاں واسطے میں اجر عظیم رکھ چھڈیا تے بابا جی فرماندے نے اے سما ویکھ پروانے ہو فدا گئے نے لا کے اینک نور ایمان والی وہ سیر اگلے جہان دا پا گئے نے دربار مالک یوم الدین اندر وہ سر تے تاج اجر عظیم دا ٹکا گئے نے قرآن دا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ انہاں صحابہ کرام دی عظمت سمجھن دی اللہ توفیق عطا فرمائے واخر دعوانا